عطا مولا ہم کو تیرے کرم پہ یقین ہے انسان کا جسم ہے کیا جس پہ شیدا ہے یہ جہاں ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان خون کا گارا جس میں اینٹ جس کی ہڈیاں چند سانسوں پہ کھڑا یہ خیالی آسماں موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی جانا ہی جب یاد نہیں تو آنا بھی بیکار ہے جانے والے تو جائے گا کوئی صبح گیا کوئی شام گیا حمد و ثنا بڑائی کبریائی بزرگی برتری وحدائی یکتائی بیٹے دینے والا بیٹیاں دینے والا خوشیاں اور غمیاں دا مالک صرف ایک اللہ وحدہ لا شریک دی ذات ہے آسمان دے ستاریاں تو زیادہ زمین دے ذرات تو زیادہ بارش دے قطرات تو زیادہ تے تمام انسانیت دی تعداد تو زیادہ درود و سلام امام الہدا امام اعظم قائد اعظم رہبر اعظم رحمت للعالمین آمنہ دلال بکر حسن و جمال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا دی ذات واسطے پیارے بھائیوں دوستوں بزرگوں معززات سامعات نہایتی پردہ نشین ماؤں اور بہنوں اللہ تبارک و تعالیٰ دا ساڑھے تے بہت احسان ہے کہ جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر اس مصروف تے مشغول وقت دے اندر میرے اللہ نے اپنے گھر مسجد وچ بہن دی توفیق عطا فرمائی دعا گو ہاں اللہ اسا ساریاں نو سن سنا کر اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے بہنا گفتگو کرنا گفتگو سننا اللہ کل قیامت دے دن واسطے ذریعہ نجات بنائے پیارے بھائیوں میرے توڑے واسطے بڑی خوش قسمتی ہے اللہ تبارک و تعالیٰ نے مینوں تے تانوں اللہ نے امت محمدیہ وچ شامل کیتا ہے بڑیاں بڑیاں امتاں آئیاں بڑے بڑے نبی آئے موسیٰ کلیم اللہ جیسی امت بنی اسرائیل آئی جناب عیسیٰ روح اللہ جیسی امت نصارہ دی آئی لیکن اینا ساریاں امتاں وچوں اعلیٰ ترین افضل ترین مقام وچ بھی اعلیٰ منصب وچ بھی اعلیٰ اللہ تبارک و تعالی نے کوئی امت بنائی ہے تے او امت محمدیہ ہے کیڑی امت ہے امت محمدیہ آؤ ذرا دل لگا کر اللہ دا قرآن سماعت فرماؤ اپنے دل دی بنجر بے آباد زمین نو اللہ دے قرآن نال سیراب کر کے لے جاؤ اللہ تبارک و تعالی فرما رہے نے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ تسی اعلیٰ ترین امت جے تسی افضل ترین امت جے کنتم خیر امت تسی خیر امت ہو تسی اعلیٰ امت ہو تسی افضل امت ہو اے میری تیری گل نہیں ہے بلکہ اللہ دا فرمان ہے اللہ نے اپنے قرآن مجید فرمایا کنتم
انتم خیر امہ امت محمدیہ ساریاں امتاں نالو اعلی امت امت محمدیہ ساریاں امتاں نالو افضل جے جیڑیاں خوبیاں اللہ نے امت محمدیہ نو عطا کیتیاں اے کسی اور امت نو عطا نہیں کیتیاں لوگو نبی علیہ السلام نے فرمایا انتم تتمونا سبعون الامہ تواڈے تو پہلے 69 امتاں آیاں تے تسی 70ویں امت جے تواڈے تو بعد کوئی نبی نہیں آئے گا جویں تواڈے تو بعد کوئی نبی نہیں آئے گا ایویں کسے نبی دی امت بھی نہیں آئے گی انتم تتمونا سبعون الامہ تسی 70 دی گنتی دی تعداد مکمل کرنے والے جے لوگو امت جوانو نبی علیہ السلام نے فرمایا انتم سبعون الامہ اللہ نے تو انو 70ویں امت بنا کے بھیجیا خیر امت بنا کے بھیجیا افضل امت بنا کے بھیجیا اعلیٰ امت بنا کے بھیجیا نیک ترین امت بنا کے بھیجیا ایسی خوبیاں جڑی خوبیاں نہ قوم نوح وچ موجود ایسی خوبیاں جڑی نہ قوم موسیٰ وچ موجود ایسی خوبیاں جڑی نہ قوم عیسیٰ وچ موجود ایسی خوبیاں جڑی نہ قوم ابراہیم وچ موجود او صرف اور صرف امت محمدیہ وچ موجود کیوں کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ تہاڈا کم تہاڈا منصب بڑا اعلیٰ ترین تسی لوکاں نو بلائی دیاں گلاں دس دیو تسی لوکاں نو برائی دیاں باتاں دس دیو نیکی دا حکم دین دیو برائی تو روک دیو وتؤمنون باللہ تسی اللہ تے ایمان لے کے آندے ہو امت جوانو پہلی خوبی یاد رکھ لو امت محمدیہ دی پہلی خصوصیت نبی علیہ السلام نے فرمایا اللہ نے اپنے قرآن وچ دسیا ہے دوویں جگہ تے بیان آیا قرآن وچ بھی آیا نبی دی احادیث وچ بھی آیا ہے پہلی خوبی اے جے اے امت دا دین کامل جے اے امت دا دین کامل جے آؤ نظرہ قرآن ذرا سنیا جے اللہ فرما رہے نے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اليوم آج دے دن نبی موجود صحابہ موجود مکہ موجود صحابہ موجود آیتاں نازل ہویا آج تو 1450 سال پہلے ذرا یاد کرے اپنے دل دماغ دی تختیاں تے نقش کر کے لے جائے آیتاں کی نازل ہویا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ نے اسلام مکمل کر چڑیا دین دی نعمت اللہ نے مکمل کر دیتی لوگوں کسے امت دے نبی دے بارے کسے دین دے بارے یہودیت ہوئے عیسائیت ہوئے مجوسیت ہوئے کسے نو اے منصب نہیں ملیا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا ایک یہودی عالم آیا جناب عمر ابن خطاب کول صحیح بخاری شریف دی روایت آکے کہن لگا اے سنیا جے غور نال نوجوانوں اپنے منصب تے خوش ہو جایا اپنے مقام تے خوش ہو جایا امت محمدیہ دی خوبی دین مکمل ہو گیا ہن کوئی گل دین دی نہیں ہو سکتی نبی دی وفات تو بعد حجۃ الوداع تو بعد کوئی گل دین نہیں ہو سکتی کسے امام دی گل دین نہیں ہو سکتے کسے پیر دی گل دین نہیں ہو سکتے کسے پہنچی ہوئی دی گل دین نہیں ہو سکتے کیوں اللہ نے قرآن دسیا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت
वरज़ीतु लकुमुल इस्लाम दीना। यहूदी आया आके कहन लगा ए उमर तुहाडे कुरान विच एक आयत ऐसी मौजूद है, अगर वो आयत साडे कोल आ जांदी, साडे दीन विच आ जांदी, साडियां किताबां विच आ जांदी, लत्तखज़नाहु ईदा, असी उस दिन नू ईद बना लेंदे, असी उस दिन नू जश्न बना लेंदे, असी उस दिन नू बड़े खुश होंदे, असी उस दिन दावतां दा एहतमाम करदे, असी उस दिन देगां पका छड़ दे। इन्नी अहम आयत केड़ी आयत? उमर ने पूछा दस हाँ केड़ी आयत है? कहन लगा ए आयत अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु ओ लोगो मैं तू किसे शय ते राजी हुई है, मेरा बाप किसे शय ते राजी होवे, मेरा रिश्तेदार किसे शय ते राजी होवे, मेरा ताल्लुक रखन वाला किसे शय ते राजी होवे, मेरे एमएनए किसे शय ते राजी हो जाए, वक़्त दा वजीर किसे शय ते राजी हो जाए। लोगो वो शय दे पैर जमीन ते नहीं लगदे, सोशल मीडिया ते ले आओ, फेसबुक ते ले आओ, यूट्यूब ते ले आओ, ये शय नूं फलां ने पसंद किया और मैं तू क्यों ना खुश होइए जड़ी शय नूं वरज़ीतु अल्लाह फरमा रहे ने मैं राजी हो गया, मैं राजी हो गया, मैं पसंद कर लिया, मैं इंतखाब कर लिया केड़ी शय दा? लकुमुल इस्लाम दीना, ये दीन दा ये इस्लाम दा इंतखाब अल्लाह दा जे। व अतममतु अलैकुम निअमती, मैं तुहाडे उते अपनी नेमत मुकम्मल कर छड़ी जे। उम्मत दे जवानों पहले खूबी याद रख लिया, आज तो बाद नबी अलैहिस्सलातु वस्सलाम ते अल्लाह ने कुरान नाजिल करके दसिया कोई गल कोई बात कोई चीज दीन हो सकदा नहीं हो सकदा, दीन होई है जेदे उते मोहरे मुस्तफा मौजूद है, दीन होई है जो लबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तो अदा हो गए। हदीस तीन चीज़ां नूं कहंदे लोगो ए गल्लां याद रख के ले जाओ, बड़ी अहम गल्लां ने, शायद के उतर जाए तेरे दिल में मेरी बात। तीन गल्लां नूं हदीस कहंदे ने, मेरे तेरे नबी दा फरमान हदीस कहलाया, मेरे नबी दा फेल तेरे नबी दा फेल साडे नबी दा फेल हदीस कहलाए। तीसरी चीज लोगो मेरे नबी दे सामने कोई काम किया जाए आपने ओदे उते खामोशी इख्तियार की थी, ये भी हदीस बन गया। ये तो इलावा हदीस नहीं, इस तो इलावा कुरान नहीं, मन गढ़त रिवायात बयान करने वाले, नवी तो नवी गल बयान करने वाले, जो दिल विच आए बयान कर दे, जो जबान ते आए बयान कर दे, जो पसंद आए ओनू बयान कर दिता। ये दीन नहीं है। अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। पहली खूबी केड़ी है? उम्मत मुहम्मदिया दी पहली खूबी ये दीन कामिल है। किसी होर दीन दी है खूबी, किसी होर मसलक दी है खूबी, किसी होर दीन दे विच ए खूबी नहीं पाई जाती। केड़ी खूबी? अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। एक कामिल दीन होने दी खूबी केदे विच पाई जाती? बोलो जरा। उम्मते मुहम्मदिया विच ए खूबी पाई जाती है। एदी हर गल, एदी हर बात, हर हदीस, हर कौल फैली तकरीरी ओ अल्लाह दा फरमान है, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने दसिया। हर एक दी गल अपनी गल ते हो सकती है, इमाम दी गल ते हो सकती है, जरा कोई पीर गल करे एदी गल दे विच शक हो सकता है, एदी गल झूठी भी हो सकती है, सच्ची भी हो सकती है, लेकिन कुरान मजीद दी अल्लाह ने खूबी रखी है, कुरान दी हर गल सच्ची है। एदे उत्ते झूठ दा सोचना भी इंसान दायरे इस्लाम तो खारिज है। एक केड़े उम्मत दी खूबी है? उम्मत मुहम्मदिया
دوسری خوبی یاد رکھیا امت جوانو، دوسری خوبی میری تیرے واسطے اللہ نے پسند کی تھی امت محمدیہ دی دوسری خوبی یہ ہے اللہ نے ساڑھے واسطے دین آسان بھیجیا ہے۔ یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر، اللہ تواڈے نال آسانیاں دا ارادہ رکھ دینے، اللہ تواڈے نال مشکلات دا ارادہ نہیں رکھ دے، اللہ تواڈے واسطے آسان مسائل بیان کر دینے، اللہ تواڈے واسطے مشکلات والے مسائل بیان نہیں کر دے۔ دوسری خوبی کی ہے بولو، دوسری خوبی کہ دین آسانی دانا ہے، کھڑے ہو کے نماز پڑھ سکتے ہو ٹھیک، بیٹھ کے پڑھ لو، بیٹھ کے پڑھ سکتے ہو ٹھیک، لیٹ کے پڑھ لو، لیٹ کے نہیں پڑھ سکتے اشاریاں نال پڑھ لو، اینا آسان ہے۔ اے لبرلزم نوی نسل نیو جنریشن کی کہندی ہے؟ کہندے دین بڑا مشکل ہے، دین تے عمل کرنا بہت اوکھا کام ہے۔ اللہ فرما رہے ہیں یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر، اللہ تواڈے نال آسانیاں دا ارادہ رکھ دینے، اللہ تواڈے واسطے مشکلات نہیں کھڑے کرنا چاہتے۔ آنا ذرا بنی اسرائیل نو ویکھ کیڑے کیڑے کام کرنے سی بنی اسرائیلیاں نے۔ صحیح بخاری شریف دی روایت نبی علیہ السلام نے فرمایا اگر پہلی امتاں وچ کسے دے کپڑے تے کسے دے جسم تے پیشاب لگ جاندا یقطعو بالمقاریس، او اس جگہ نو کینچی نال پکڑ کے کٹ دے، پھر وہ جگہ پاک ہوندی سی۔ جڑے جسم دے ٹکڑے اتے پیشاب لگ گیا اس ٹکڑے نو پکڑ کے کینچی نال کٹ دے سی، وہ جگہ پاک ہوندی سی۔ ہن دسو میرے تواڈے واسطے کنی آسانی کیتی ہے، اے گلاس پانی دا بھر کے لیاؤ تے اے پانی ڈولو جگہ پاک ہو گئی۔ چھوٹا بچہ ہے گود وچ ہجے کھاندا پیندا نہیں ہے، ٹھیک ہے، گود وچ اٹھایا انہیں کپڑے تے پیشاب کر دیتا ہے، اس جگہ نو دھون دی بھی ضرورت نہیں، پانی چلو لو وہ تے چھٹے مارو جگہ پاک ہو گئی۔ کنی آسانی یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر، اللہ تواڈے نال آسانیاں دا ارادہ رکھ دینے، اللہ تواڈے تے مشکلات مسلط نہیں کرنا چاہتے، اللہ تانوں تنگ نہیں کرنا چاہتے، تانوں اوکھا نہیں کرنا چاہتے، اللہ تواڈے واسطے آسانیاں پیدا کرنا چاہتے ہیں۔ پہلی چیز پیشاب دا مسئلہ، دوسری چیز عورت دے مخصوص ایام دا مسئلہ۔ یہود و نصارہ وچ پہلی امتاں وچ جدوں کوئی عورت مخصوص ایام وچ آ جاندی نا، اونوں کی کر دے، اونوں ایک کمرے وچ بند کر دیندے، نہ اونوں اپنے پانڈیاں چ روٹی کھواندے، نہ اونوں اپنے منجے تے بیٹھ دیندے، نہ اونوں اپنے کپڑیاں نو ہاتھ لان دیندے، اے پلیت اینو علیحدہ کر دیو۔ کنی آسانی اللہ نے کرتی۔ جے اج دی عورتاں اے کہن کہ ساڈا جسم ساڈی مرضی، اسی ایتھے جو مرضی کریے، اسی کپڑے پائیے پاویں لائیے، اسی ادھے کپڑے پائیے پورے کپڑے پائیے، اسلام سانو کوئی فائدہ نہیں دیتا۔ اور دور یاد کرو جدو بیٹی دے پیدا ہون تے باپ شرمندہ، بھائی شرمندہ، گھر والے شرمندہ، تے ام یدسہ فی التراب، او دے سامنے دو چیزاں ہوندیاں، یا تے اینو ذلت دے اتے اپنے کو ٹھہرائی رکھے، یا اینو کی کرے، اینو زندہ نو مٹی درگور کر دے۔ مخصوص ایام وچ عورت آئی کمرے چ بند، اونو بوئے دے تھلوں جڑا کھانا پینا اے سٹ دیتا، تے اللہ نے آسانی کر چھڈی۔ اللہ نے آسانی یہ کر چھڈی کہ مخصوص میٹل، مخصوص صورتحال وچ، مخصوص ایام وچ عورت نال مباشرت اختیار نہیں کرنی، تواڈے نال بیٹھ کے کھا سکتی ہے، پی سکتی ہے، تواڈے کپڑے، تواڈے گھر دے کام کاج وہ کر سکتی ہے، جڑا کچھ نہیں کر سکتے وہ دے نال مباشرت نہیں کر سکتے۔ ماجی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی علیہ السلام میرے نال جڑا ہے مخصوص ایام دے دن بیٹھے روٹی کھا رہے ہوندے نا، تے آپ گوشت دی بوٹی چک کے کھاندے تے دکھاندے عائشہ تو منہ ایتھے رکھ کے کھادا ہے نا، آپ نے جتھے حضرت عائشہ نے منہ رکھے ہوئے آپ اتھوں منہ رکھ کے پھر بوٹی کھاندے سی۔ کنی محبت، مخصوص ایام آئے
نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت عائشہ نو کہ عائشہ اے ذرا مینوں مصلی پکڑائی، جائے نماز پکڑا۔ فرمایا اللہ دے نبی انی حائزہ، میں مخصوص ایام وچ ہاں۔ آپ نے فرمایا ان حیضتک لیست فی یدک، تیرا حیض تیرا ہاتھاں وچ نہیں ہے، مخصوص ایام دے دناں وچ عورت جڑے کام نہیں کر سکتی، مسجد نہیں جا سکتی، قرآن مجید دی تلاوت نہ کرے، نماز نہ پڑھے، باقی اس تو علاوہ سارے کام کر سکتی ہے، گھر دے کام کاج کرے، بھانڈے دھوے ہیں، اپنے خامن دی خدمت کرے، سارا کچھ ہی کرے، شریعت نے آسانی کر چھڑی۔ تیسری چیز کی ہے کہ پہلی امتاں وچ جڑا ہے بنی اسرائیل وچ اے ہوندا سی کہ اگر بندہ توبہ کرنا چاہے، مشرک ہوئے توبہ کرنا چاہے، او دی توبہ دا بڑا گھنونا عمل سی، بڑا خطرناک قسم دا عمل سی۔ آؤ اللہ دا قرآن سنو تو انہوں پتہ لگ جائے۔ فتوبوا الی بارئکم فاقتلوا انفسکم ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ آؤ نظرہ چاندے ہو تسی بچڑے دی عبادت کرن لگ گئے، بنی اسرائیل والے ہو، اگر چاندے ہو اللہ تواڈی شرک جیسی لعنت نو معاف کرے، شرک جیسی چیز نو اللہ معاف کرے، تے آؤ فتوبوا الی بارئکم، اپنے پیدا کرنے والے دی طرف توبہ کرو۔ تے توبہ دا کی طریقہ فقتلوا انفسکم، ہر بندہ اپنے گھر دی اپنی چھری پکڑ کے اپنے گلے نو کٹے، اپنے آپ نو سبا کرے، اللہ دے ہاں اے توبہ جے، ذالکم خیر لکم، اے تواڈے واسطے بہتر ہے۔ سمجھ آ رہی ہے کوئی گل؟ اج کلے ہاں بہ کے رات دے اندھیریاں وچ اٹھ کے سجدے وچ گر کے عاجزی اور انکساری نال اے آنسو بہا کے اللہ نو کہندا اللہ مینوں معاف کر دے، اللہ فرماندے نے میں تیرے گناہاں نو معاف نہیں کیتا بلکہ تیرے زندگی بھر دے گناہاں نو چک کے نیکیاں وچ تبدیل کر کے رکھ دیتا۔ خوبی ہے نہیں خوبی امت محمدیہ دی؟ اب بولو خوبی ہے کہ اللہ نے میرے تواڈے واسطے کی کیتا؟ آسانی کر دیتی۔ آج قربانیاں دے موقع تے جانوراں دی گلیاں تے چھری چلاندے ہوئے انسان دا دل دکھ جائے۔ اگر شرک تو توبہ دا ایک کوئی دروازہ ہوندا کہ ہاں اپنے آپ نو خود ذبح کرو، تے دسو ہاں کیڑا بندہ توبہ کرے آ؟ چوتھی چیز اللہ نے میرے تواڈے واسطے آسانی کیتی، بنی اسرائیل وچ ایسی جڑا بندہ گناہگار ہوندا نا او دے بوئے چ لکھ دیتا جاندا اے بندہ گناہگار ہے۔ سمجھ آ رہی ہے گل دی؟ کی پلا بولو ذرا، او کوئی تسی بھی زور لایا کرو۔ کی بوئے تے لکھ دیتا جاندا اے بندہ گناہگار ہے، اللہ دی طرف فرشتہ آندا اے دے بوئے تے لکھ کے چلا جاندا اے فلاں بندہ فلاں گناہ وچ ملوث ہے۔ آج میرا تیرا معاملہ ویکھو کڈا اللہ نے آسان کر دیتا ہے۔ گناہ کار ہے، خطا کار ہے، نال دے نو نہیں پتا اسی کنے گناہگار ہیں، صاحب البیت ادری بما فی، اسی بس زیادہ بہتر جان دے اسی کنے گناہگار ہیں، اسی جان دے یا ساڈا رب زیادہ بہتر جان دے اسی کنے گناہگار ہیں۔ امت محمدیہ دی خوبی کہ اج ساڈے دروازیاں تے ساڈے اے بوئے تے ساڈے بڑے بڑے گیٹاں تے نہیں لکھیا جاندا اسی فلاں گناہ وچ ملوث ہیں۔ امت محمدیہ دی خوبی ہے۔ کنیاں خوبیاں بیان ہوئیاں؟ کنیاں؟ دو بیان کیتیاں یار، ایک بیان کیتی دین کامل، دوسری بیان کیتی دین آسان ہے۔ اگے وہ دی چار قسمہ دسیاں، وہ دی چار صورتاں دسیاں کہ اے دے وچ اللہ نے آسانی پیدا کیتی ہے۔ دو چیزاں۔ تیسری چیز امت محمدیہ وقت تھوڑا، ٹائم تھوڑا، لیکن نیکیاں زیادہ۔ ٹائم تھوڑا، وقت تھوڑا، نیکیاں زیادہ ہیں۔ امت محمدیہ آئی سارے کولو آخر تے، جنت جائے گی سارے نالو پہلے۔ امت محمدیہ آئی سارے تو آخر، جائے گی جنت سارے تو پہلے۔ انتم الآخرون السابقون،
ہیں تسی آخری امت سابقون سبقت لے کے جان والے جنت سب تو پہلے جان والے امت محمدیہ دے جوان امت محمدیہ دے بزرگ امت محمدیہ دے بچے تعلق رکھن والے امت محمدیہ دے لوگ میرے تیرے واسطے خوش قسمتی لوگو امت دے جوانوں ہیں چوتھی چیز نبی علیہ السلام نے فرمایا جنت وچ کنیاں صفا ہون گیاں ٹوٹل جنتیاں دیا 120 صفا ہون گیاں کنیاں 120 تے جڑی 80 صفا نے او امت محمدیہ دیا نے کنیاں صفا تے باقی 40 صفا ٹوٹل 69 جڑی امت آئیاں نے نا 69 امتاں دیاں 40 صفا ہون گیاں تے امت محمدیہ دیاں کنیاں 80 صفحہ اللہ تعالیٰ امت محمدیہ نو شامل کرے گا کنیاں خوبیاں 5 خوبیاں 5 خصوصیتاں امت محمدیہ نو جو اللہ نے دیتیاں نے کسے نو دیتیاں کسے امت نو دیتیاں نہیں دیتیاں آؤ ذرا ویکھو آج میں تو وضو کر دے وضو دے اعضاء جتھے جتھے پانی جاندا ہے اللہ ایتھے ایتھے کل قیامت والے دن اللہ ایتھے ایتھے زیور پوائے گا اے وضو دے اعضاء چمک رہے نے دمک رہے نے صحیح مسلم شریف دی روایت حدیث نمبر یاد کر کے لے جو 249 کنا حدیث نمبر کنا نمبر 249 نبی علیہ السلام حضرت ابو ہریرہ فرماندے نے کہ آپ ایک دن قبرستان گئے کدھر نو گئے قبرستان جا کر آپ نے کہا السلام علیکم یا دار قوم مؤمنین اے مومن دے گھر والے ہو تواڈے تے سلامتی ہوے تسی پہلے آ گئے اسی تواڈے تو بعد آواں گے قبراں تے جا کے آ ویکھیا کرو تے جا کے اے جائزہ لایا کرو کہ اے جڑے قبراں چلے گئے یہ بھی تو ساڈے طرح کھاندے پیندے ٹردے پھردے ہیں معاملات طے کر دے کاروبار کر دے بیوی بچے کام کاروبار بزنس ہے پراپرٹی سارا کچھ کر دے ہیں کی کیا چل ویک قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چل ویک قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڈ دنیا تے غم شادی نو اے سارا گھیرا پھیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا ہے ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے اور نہیں رہنا یار پیاریاں نے ڈہ جانا محل مناریاں نے چھپ جانا چنا تاریاں نے ایک بلدہ بس بسیرا ہے چل ویک قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چل ویک قبر دی وادی نو کاروبار ویک دے کاروبار ویک دے ہوئے اپنے بچیاں نو ویک دے ہوئے کدی قبراں دا بھی ذہن رکھیا کر میرے تیرے نبی قبرستان جاندے جا کے قبراں والے کول بھی وقت گزار دے نالے گئے آپ نے جا کر اوتے کہا السلام علیکم یا دار قوم مومنین مومنوں دے گھر والے ہو تواڈے اوتے سلامتی ہوے تواڈے اوتے سلامتی ہوے اللہ تواڈے گناہ معاف فرمائے اللہ تواڈے اوتے جنتاں دا واجب کر دے آپ نے فرمایا میری خواہش ہے انی ارا اخونا میں اپنے بھائیوں نال ملاقات کراں میں نے اپنے بھائیوں نو ویکھن نو بڑا دل کردا کہ اپنے بھائیوں نال ملاقات کراں صحابہ نال نے جناب ابو ہریرہ فرمان لگے آقا لسنا اخوانک آقا اے دسو اسی تواڈے بھائی نے بھائی کیڑے نے آپ نے فرمایا انتم اصحابی تسی میرے صحابہ ہو و اخواننا الذین لم یاتوا بعد میرے بھائی ہونے جڑے میرے تو بعد آن گے ہن ایتھوں کڈنا ہور سی ساڈے برادری ہور برادری والے وچوں ہور کڈ لیا کہندے اے نبی نو اپنے چھوٹے برا جیسا سمجھدے نے وڈے برا جیسا کہندے نے ہن اس حدیث تے غور کرنا سی کہ اگلے اس حدیث دے اگلے ٹکڑے ذکر کادی گل ہے ادھی گل سنی تے بج پیا
بیان کر چھڑیا جی اے کہندے نے جی انہاں دے نزدیک نبی دی قدر نہیں جی، اے نبی دے نعوذ باللہ گستاخ نے جی۔ اسی کہنے ہیں کوئی دین دی گل کسے امام دی طرفوں آئے، کسے پیر دی گل آئے، کسے پہنچی ہوئی دی گل آئے، جدوں تک او دے ہوتے نبی علیہ السلام دی مہر نہ لگے وہ گل دین نہیں ہو سکتی۔ یہ دسو گستاخی ہے؟ او بولو یہ گستاخی ہے؟ اے نبی علیہ السلام نے کی فرمایا؟ میرا دل کردا میں کنہاں نو ویکھاں؟ اپنے بھائیاں نو۔ کنہاں نو؟ حدیث دا حوالہ کی ہے؟ صحیح مسلم حدیث نمبر 249۔ صحیح بخاری تے صحیح مسلم دو حدیثاں ایسیاں نے، دو کتاباں حدیثاں دی ایسیاں نے کہ انہاں دوواں وچ کوئی حدیث ضعیف ہے ہی کوئی نہیں۔ کی فرمایا؟ میرا دل کردا میں کنہاں نو ویکھاں؟ میں روایت یاد کر کے بھیجنا تانوں، تسی میرا زور لواندے ہو، کوئی اپنا بھی زور لایا کرو۔ کی کنہاں نو ویکھاں؟ اپنے بھائیاں نو ویکھاں۔ تے صحابہ نے کی کیا؟ اسی تواڈے بھائی نہیں؟ آپ نے فرمایا تسی میرے کون ہو؟ صحابہ۔ تے میرے بھائی کون نے؟ میرے بھرا او نے جڑے میرے تو بعد آن گے تے انہاں نو ویکھن نو جی بڑا چاہندا ہے۔ تے فرمایا اللہ دے نبی جدو او آن گے قیامت والے دن تسی انہاں دی پہچان کیویں کرو گے؟ آپ نے فرمایا غرم محجلین من آثار الوضوء، انہاں دی خوبی یہ ہے کہ وہ وضو کر دے، جتھے جتھے انہاں دے وضو دا پانی لگے گا اوتھے اوتھے تک چمک دے تے تمکتے روشن ہون گے۔ فرمایا ساری امتاں وچ امت محمدیہ دی یہ خوبی ہے، وضو کر دے، جدو تک وضو کرتے رہن گے انہاں دے جسماں تے پانی لگدا رہے گا، کل قیامت والے دن اللہ انہاں نو اونا سونا پوائے گا، زیور پوایا جائے گا۔ اچھا بڑے مزے دی گل کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جدو وضو کردے سی نا اپنی باواں اے بغلاں تک توندے سی، پیر دھون لگے تے اے پنڈلیاں تک پیر دھوندے سی۔ ابو ہریرہ اے کی کر رہے ہیں؟ کہندے سی میرا دل کردا ہے کہ میرا زیور سارے نالوں زیادہ ہوئے، میرا زیور سارے نالوں زیادہ ہوئے۔ گویا کہ یہ امت محمدیہ دی خوبی ہے، خصوصیت ہے، وضو کر دے قیامت والے دن زیور پوایا جائے گا دنیا دے وچ۔ آپ نے فرمایا جدو بندہ ہاتھ دھوندا ہے ہاتھاں دے گناہ نکل جاندے نے، منہ دھوندا ہے منہ دے گناہ نکل گئے، پیر دھوئے پیراں دے گناہ نکل گئے، اے ہن وضو کر کے فارغ ہویا ہے اپنے رب نال ملاقات کرن واسطے۔ اج اے ایویں ہو گیا کہ یوم ولدت امہ، جویں اج اپنی ماں دے پیٹ وچوں نکل کے آیا۔ ایک ہی امت محمدیہ دی خوبی، یہ تے او لوگ نے جڑے وضو کردے نے دیہڑی اچ 5 دفعہ وضو کردے نے، تے جڑے وضو ہی نہیں کردے انہاں دا کی کریے؟ نمازاں ہی نہیں پڑھتے، دیہڑی اچ ایک نماز پڑھ لے تے باقی اللہ حافظ۔ بڑی جدو کہیے نا یار نماز پڑھو کہندے حافظ جی دعا کرو جی، میں کہ سجدے جی نہ پئی رہی ہے تواڈے واسطے دعائیں کیتی رکھیے، تسی سیدھے کام نہ کرو، مولوی حافظ جی دعا کرے جی جی بس تواڈی دعا دی لوڑ ہے، تسی نماز نہ پڑھو سانو دعاواں تے جوڑی رکھو، حافظ جی دعا کرو، آکھو جی یار ہے نبی دی سنت چھڈ دے، کہندے حافظ جی دعا کرو بس۔ یہ مطلب ہے تسی نماز نہیں پڑھتے دعاواں ساڈیاں کمی ہے، تسی داڑھی نہیں رکھتے یہ مطلب اسی تواڈے واسطے دعاواں نہیں کرتے۔ وہ اسی چاہنے ہیں کہ تسی امت محمدیہ دی جڑی خوبیاں نے جڑی خصوصیات اللہ نے عطا کیتیاں نے وہ تسی بھی حاصل کرو، امت محمدیہ پڑھو، محمدی بنو، نبی علیہ السلام دے تابع دار فرما بردار، آپ دی گل دے پہرے دار بن جاؤ، جتنے آپ دی گل آ جائے اوتھے کسے امام دی گل نہیں ہونی، کسے پیر دی گل نہیں چلنی، آپ دی جویں نبوت آخری، آپ دی امت آخری امت، آپ دی گل آخری گل ہے، اے ساڈا مسلک ہے، اے ساڈا منشور ہے، اے ساڈی دعوت ہے کہ آپ کامل نے، قرآن کامل، نبی علیہ السلام دی ذات بھی کامل ہے، آپ دی بات بھی کامل ہے۔ اللہ تو دعا ہے اللہ تعالیٰ میں نے تو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔